أما بعد فأعوذ بالله السميع العليم هو بوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا جس مقام میں عالی شان میں اس وقت اسا احباب دے سامنے گوش گزار کیتے اللہ خالق و مالک دے قرآن دا 26واں سپارہ سورۃ انعام سورۃ الفتح اللہ والو اس آیت مبارکہ دے اندر اللہ خالق و مالک نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو ایک مومنین دی جماعت بھی آکھیا ہے اور جنتی جماعت بھی آکھیا ہے۔ سب تو پہلے اس اللہ دا بے حد شکر ہے کہ جس خالق و مالک نے اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی سنن سنان دی توفیق عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ ذی الحجہ دا مہینہ اپنے اختتام نو جاری اور ساری ہے۔ پچھلے جمعہ دے اندر مظلوم مدینہ سیدنا جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دے حوالے دے نال بیان کیتا سی۔ آج انشاءاللہ انہاں دی سیرت دے حوالے دے نال تساں احباب دے سامنے کچھ معروضات گزارشات بیان کراں گا۔ کافی باتاں تے سن چکے ہو،
کہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ داماد مصطفیٰ نے، مظلوم مدینہ نے، سفیر مکہ نے اور سفیر مسلمانہ دے نے، جنہاں نے سب تو زیادہ فتنے دے دور اندر اپنے آپ نو بچایا، او جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ آپ علیہ الصلوۃ والسلام صلح حدیبیہ دے اندر تشریف فرما ہے تے آپ علیہ الصلوۃ والسلام نو اللہ نے خواب دے اندر بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ اللہ سب نو لے جائے، کیونکہ آپ مدینہ دے اندر سن، لیکن آپ دی چاہت اور محبت بہت زیادہ مکے دے نال بھی سی۔ مکہ کافران دے قبضے اندر آپ علیہ الصلوۃ والسلام خواب دے اندر زیارت فرمائے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے، فرمایا لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ مُحَلِّقِينَ رُؤُوسَكُمْ وَمُقَصِّرِينَ لَا تَخَافُونَ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ، درود دی گونج آئے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام نے خواب دی اندر بیکھیا اسی مسجد حرام یعنی بیت اللہ دا طواف کر رہے ہیں، بیت اللہ دے آسے پاسے چکر لا رہے ہیں، تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اے پیارے ابو بکر میرا سفیر بن کے مکے دے اندر چلا جا تے مکے والے آنو کہہ دے محمد آیا تے نالو دے ساتھی آئے نے صلی اللہ علیہ وسلم۔ جنگ دے ارادے نال نہیں، لڑائی جھگڑے تو نہیں، صرف اسی بیت اللہ دا طواف کرنا چاہنے ہیں، زمزم دا پانی پینا چاہنے ہیں۔ فرمایا ابو بکر جا کے مکے والے انوے خبر کر۔ جناب صدیق اکبروں نے نبی پاک نے فرمایا اگر میری امت دا رحم دل بندہ ویکھنا ہے تے ابو بکر نو ویکھ لو رضی اللہ تعالی عنہ۔ بڑی نرم طبیعت والے، اللہ دے نبی جی انکار نہیں، عمر نو بھیج دے وہ میری نرم طبیعت اور عمر ذرا سخت طبیعت نے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا، یہ دے اندر انکار نہیں سی، آپ نو ایک مشورہ سی تے آپ علیہ السلام فرماندے نے عمر تو مکے دے اندر جا، اللہ دے نبی جی ابو بکر نرم بڑھائے تے میں گرم بڑھاواں، غصہ بڑا ہے میرے اندر تے جے کافرہ نے آن کیتی تے میری تلوار رہنی کوئی نہیں تو ہن اڑا دے گی۔ اللہ اکبر، ایویں کرو عثمان نو کل اللہ۔ آپ علیہ السلام نے عثمان نو بلایا، میرے آقا فرماندے نے عثمان میرا سفیر بن کے مکے دے اندر چلا جا رضی اللہ تعالیٰ عنہ۔ جنابی عثمان میرے آقا فرماندے نے تیرے مکے دے اندر رشتہ داریاں بھی نے، اے پیارے عثمان تیریاں مکے والیاں تے
سخاوتاں بھی بڑیاں زیادہ نے، وہ تیرا احترام کرنگے، تو چلا جا۔ جناب عثمان سفیر بن کے میرے نبی دے مکے دے اندر گئے نے، تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا مکے والیاں نے، اٹھ کے کھڑے ہو گئے، استقبال کیتا۔ عثمان آیا ہے، عثمان دے ساڈے تے بڑے احسان نے، عثمان دیاں رشتہ داریاں نے، عثمان نو احترام دے نال بٹھایا، جناب عثمان دا عزت احترام کیتا۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھ دے عثمان اج کیویں آنا ہویا، اج مکے دے اندر کیویں آیا؟ کہن لگا میں کلا نہیں آیا، میرے نال ساڈا محبوب پیغمبر محمد الرسول اللہ بھی آئے نے صلی اللہ علیہ وسلم۔ اچھا جی آئے کیویں ہو؟ بیت اللہ دا طواف کرنا چاہنے ہاں، نبی پاک نے مینوں بھیجیا ہے، اسی کوئی لڑائی دے ارادے دے نال بیت اللہ نہیں آنا چاہندے، کوئی لڑائی جھگڑے دا مسئلہ نہیں، صرف بیت اللہ دا طواف کرنا ہے تے زمزم دا پانی پینا ہے۔ یہ کہن لگے عثمان تو رج رج کے پانی پی، عثمان تو رج رج کے بیت اللہ دا طواف کر، بیت اللہ دیاں زیارتاں کر، پر تیرے نبی نو اجازتاں کوئی نہیں، نہ تیرے نبی نو اجازت ہے تے نہ او دے صحابہ نو اجازت ہے۔ آندے عثمان تو رج رج کے بیت اللہ دا طواف کر لے، ادھر صحابہ آندے نے اللہ دے نبی جی عثمان عظمت والا، عثمان شان والا بیت اللہ گیا ہے، رج رج کے زمزم دا پانی پیوے گا، بیت اللہ گیا ہے، بیت اللہ دا طواف کرے گا۔ میرے آقا فرماندے نے او میرے صحابہ، او میرے یارو، او میرے حبدارو، او میرے جانسارو، مینوں عثمان تے اتنا یقین تے ایمان ہے، عثمان میرے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کرے گا۔ اللہ اکبر، میرے تو بغیر زمزم دا پانی نہیں پیے گا۔ تے حضرت عثمان بھی ادھر کہہ رہے ہیں او مکے والے ہو یہ کیویں ہو سکدا ہے، میرا محبوب ساڈے نال نہ ہوئے، میرے نال نہ آئے تے میں کلا بیت اللہ دا طواف کر لواں، میں کلا زمزم دا پانی پی لواں۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ آندے نے ایویں نہیں ہو سکدا، تھوڑا جہا وقت گزریا، ٹائم گزریا، انہاں مکے والیاں نے افواہاں اڑا دیتیاں نے، عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ اے خبر چل دیاں اے گل چل دیاں صلح حدیبیہ دے مقام تے پہنچی تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال 1400 صحابہ میرے نبی دے کول نے، تے آقا علیہ السلام فرماندے نے انہاں ظالماں نے میرے پیارے عثمان نو شہید کر دیتا ہے، انج کرو میرے ہاتھ تے بیعت کرو، میرے ہاتھ تے بیعت کرو، آج عثمان دا بدلہ لے کے جانا ہے، عثمان دا بدلہ لین تو بغیر اسی واپس نہیں جاواں گے۔ انہاں ساریاں نے سب تو پہلے اللہ دے نبی نے ہاتھ کیتا، پھر ابو بکر نے ہاتھ رکھیا، پھر جناب عمر نے ہاتھ رکھیا، پھر جناب علی المرتضیٰ نے ہاتھ رکھیا، میرے نبی دے ہاتھ دے اتے 1400 صحابہ نے ہاتھ رکھے، تے انج کر کے میرے نبی نے اپنا کھبا ہاتھ بایاں ہاتھ بھی بلند کیتا۔ میرے آقا فرماندے نے اے میرے یارو، اے میرے عبدارو، اے میرے جانسارو، آ میرا ہاتھ آ عثمان دا ہاتھ۔ جناب عثمان نو میرے نبی نے اپنی جنگ دے اندر اپنے لوگاں دے اندر شامل فرمایا، صحابہ دے اندر شامل فرمایا۔ میرے آقا فرماندے نے حاضی یدو ہی عثمان، حاضی یدو عثمان،
عثمان میرے آقا فرماندے نے آ ہاتھ عثمان دا ہاتھ آ ہاتھ عثمان دا ہاتھ رضی اللہ تعالیٰ عنہ یعنی کہ نیچے میرا ہے اتے 1400 صحابہ دات انہا 1400 دے اتے میں عثمان دا ہاتھ رضی اللہ تعالیٰ عنہ عرشان تو آواز ہون دیئے اے سونیا محبوبہ ساریاں تو ہاتھ تھلے تو اڈا اتے 1400 صحابہ دا انہا ساریاں دے اتے میں رب دا ہاتھ ید اللہ فوق ایدیم انہا 1400 دے ہوتے میرے رب دا ہاتھ تے اللہ فرمان دینے لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سونیا محبوبہ جنہاں نے توڑے ہاتھ تے بیعت کی تھی انہاں تے میں رب راضی ہو گیا ہاں میں رب راضی ہو گیا ہاں اس درخت دے نیچے جنہاں نے توڑے ہاتھ تے بیعت کی تھی میں انہاں دے دلاں نو ویکھیا اے کلیاں زباناں نو نہیں کلے ناریاں نو نہیں ویکھیا بلکہ میں انہاں دے دلاں نو ویکھیا اے میں انہاں دے دلاں نو جان لیا اے انہاں دے دلاں دے اندر عثمان دی محبت ہے انہاں دے دلاں دے اندر عثمان دا پیار ہے انہاں دے دلاں دے اندر عثمان نال وفاداری ہے او اج کالی اینک لا کے کالا سوٹ پا کے کوئی آکھے انہاں دی آپس نہیں بندی سی ابو بکر دی نہیں بندی سی عمر دی عثمان نال نہیں بندی عمر دی علی نال نہیں بندی عثمان دے نال وفاداری پیارے ابو بکر نے بھی کیتی ہے میرے پیارے عثمان دی وفاداری جناب عمر نے بھی عثمان نال کیتی ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی کیتی ہے میرے نبی دے صحابہ ساریاں نے جناب عثمان نال وفاداری دا ثبوت دیتا ہے اور اللہ دا قرآن اسے بارے آندہ فعالم ما فی قلوبہم میں انہاں دے دلانچ عثمان دی وفاداری ویکھی ہے عثمان دے بدلے دی عثمان دے انتقام دی آگے نہ دلان دے اندر ویکھی ہے فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ واللہ فرماندے نے میں انہاں تے سکونت نازل کی تھی فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا تے اللہ فرماندے نے اسی بہت وڈی فتح مبین عطا فرمائی بہت وڈی فتح عطا فرمائی کی مطلب اللہ نے تھوڑے جے عرصے تو بعد غزوہ خیبر دیاں فتح عطا فرما دیتیاں تھوڑی جی دیر تو بعد اللہ نے مکہ مکرمہ دیاں فتح عطا فرما دیتیاں پورا جزیرہ عرب میرے نبی نے فتح فرما لے آئے کس وجہ تو اللہ دے نبی دے صحابہ دی محبت دی وجہ تو انہاں دے دل اندر ایمان دی وجہ تو اللہ نے پورا جزیرہ عرب نو میرے اللہ نے فتح نصیب فرما دیتی ہے ایک آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا عثمان خلیفہ سوئم عثمان کون عثمان نبی دا دماد عثمان رضی اللہ تعالیٰ عنہ مظلوم مدینہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی ابو بکر دی موجودگی اندر برابر کسے نو
نوں نہیں سمجھدے ساں تے جدوں جناب عمر آئے نے عمر دے برابر اسی کسے نوں نہیں سمجھدے ساں تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں آئے نے اپنی خلافت دے اندر انہاں دے برابر دنیا دے اندر بہتر انسان اسی کسے نوں نہیں سمجھدے ساں رضی اللہ تعالیٰ عنہ اے او پیارا عثمان عظمت والا اے او پیارا عثمان شان والا رضی اللہ تعالیٰ عنہ او حیادار عثمان جے دے کولے آسمانہ دے فرشتے بھی حیا کر دینے ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک دن گھر دے اندر تشریف یہ دو تین روایتاں بیان ہوئی نے پہلی حدیث فرمایا آقا علیہ السلام اپنے گھر دے اندر اپنے بستر تے لیٹے تے ماں جی عائشہ دی چادر نو میرے نبی نے اپنے اتے لے کے لیٹے ہوئے نے تے دروازہ کھڑکیا نا دروازہ کھولیا گیا کون آیا ہے یہ ابو بکر آئے نے رضی اللہ تعالیٰ میرے نبی نے اندر ہون دیاں اجازتاں دیتیاں وقت گزریا جناب عمر آئے نے میرے نبی نے اندر ہون دیاں اجازتاں دیتیاں تھوڑا جیا ٹائم گزریا اور راوی بیان کردا ہے کہ میں یہ گل نہیں آندا کہ اکو دینی تینے آئے سن مختلف ہو سکتا ہے وقفے والا دن بھی ہو سکتا ہے عمر آئے میرے آقا علیہ السلام لیٹے رہے تھوڑا جہا وقت گزریا جناب عثمان آئے رضی اللہ تعالیٰ عنہ دروازہ کھڑ گیا میرے آقا فرماندے نے رک جاؤ دروازہ ہجے نہ کھولے آجے میرے آقا علیہ السلام لیٹے سن آقا اٹھ کے بہ گئے میرے آقا نے چادر نو درست فرمایا تے جدو حضرت عثمان واپس چلے گئے گل بات کر کے تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نہ پوچھ دیاں نے ابو بکر آئے اومیں بیٹھے لیٹے رہے تسی عمر آئے تسی اومیں لیٹے رہے جناب عثمان آئے رضی اللہ تعالیٰ عنہ تسی اٹھ کے بہ گئے اپنے کپڑے آنو درست فرمایا میرے آقا فرماندے نے اِنَّا عثمان رجل حی میرے آقا فرماندے نے عثمان بڑا ہی حیا والا بندہ ہے عثمان بڑا ہی حیادار انسان ہے اگر میں اس حالت وچ لیٹے آ رہندا عثمان شرم دی وجہ تو میں محمد نال گل ہی نہ کردا صلی اللہ علیہ وسلم یعنی اینا حیا عثمان دے اندر اگر میرے نال دل دی گل ہی نہ کر سکدا اگر میں اسی طرح ہی لیٹے آ رہندا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے دوسری حدیث آقا فرماندے نے اے پیاری عائشہ اس بندے کولو میں حیا کیوں نہ کراں الا استحی من رجل من الملائکہ ایسا میں اس بندے کولو حیا کیوں نہ کراں جے دے کولو آسمانہ دے فرشتے بھی حیا کر دینے اے عثمان حیادار اے عثمان وفادار رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دے لال علیہ السلام نے تیسری حدیث بیان فرمائی میرے آقا فرماندے نے سب تو زیادہ میری امت دے اندر اگر کوئی رحم دل لیتے جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ اگر کوئی جنگ اندر مضبوط بندہ ویکھنائی تے جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے اگر سب تو زیادہ حیا والا شرم والا بندہ ویکھنا ہے تے میرے پیارے عثمان نو ویکھ لو رضی اللہ تعالی عنہ اے عثمان عظمت والا عثمان شان والا میں اے نہیں آندا کلا عثمان شان والا میں اے نہیں آندا کلا عثمان عظمت والا
ہے میرے نبی دا ابو بکر بھی شان والا میرے نبی دا عمر بھی عظمت والا میرے نبی دا عثمان بھی عظمت والا میرے نبی دا علی بھی عظمت والا میرے نبی دا عبیدہ ابن جراح بھی عظمت والا میرے نبی دا بلال بھی عظمت والا اور میرے نبی دے سارے صحابہ عظمت شان والے نے ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیا والا نسب العین ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کیتی جس دی سونے علی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی میرے نبی دے سارے صحابہ بولو شان والے نے سارے صحابہ عظمت والے نے اور تو دے شانی کٹاو دا دیتی نا تو آنے منافق سن آپس سے نہیں بن دی اور میں آنا نبی دے سارے صحابہ عظمت والے میرے نبی دے سارے صحابہ شان والے نبی دی صحابیات ساری عظمت والیاں یہ نبی دے سارے صحابہ جنتی مہمان نے رضی اللہ تعالیٰ عنہما آمینہ دلال علیہ السلام دا پیارا عثمان گل عثمان دی عظمت دی ہو رہی ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل و مناقب دی گل ہو رہی ہے آمینہ دلال علیہ السلام دا پیارا عثمان کاتب وحی عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو اللہ پاک نے میرے نبی تے قرآن نازل فرمایا نا کافی دیر تو بعد جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ کچھ وقت گزریا جناب عثمان نے کلمہ پڑھ کے تے مسلمان ہوئے نے آمینہ دلال علیہ السلام دے انج کر کے کاتب وحی بنے نے سورت الحجرات تو لے کے والناس دی سین تک جناب عثمان نے قرآن اپنے ہتھاں دے نال لکھیا ہے جڑا اللہ نے آسمانہ تو نازل فرمایا ہے اے او پیارا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال جدو مدینہ منورہ تشریف لے کے آئے نا تے آقا علیہ السلام دے صحابہ مٹھا پانی پینو نہیں ہو لبدا ایک کوئی کنویں مدینے دے اندر جنوں بیرے روم آ گیا جاندہ ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے کیڑا بندہ ہے جیڑا بیرے روم کنواں خرید کے مسلمانانو وقف کرے گا مسلمان پانی پین تو ترس گئے نے ادھر یہودی جیڑا اے دا قبضہ بیرے روما کنواں دے اے پانی پین نہیں دے رہا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی کنواں میں خرید کے مسلمانانو دے مانگا تے آقا علیہ السلام فرمان دے نے ٹھیک ہے بیرے روم میں کنواں دا جیڑا یہودی مالک ہے او دے کول جناب عثمان جاندے نے جا کے آکیا یہودی کنواں مینوں دے دے پیسے لے لے ایویں نہیں چلو اپا سودا کر لئیے ایک دن تو پانی دیویں گا مول لوکانو تے ایک دن میری طرفوں لوکانو پانی پہلایا جائے گا گل ہو گئی ٹھیک ہے اے فیصلہ منظور ہے اللہ اکبر یہودی دی واری آئے لوگ پانی نہ لے آن کیونکہ پیسے لے کے پانی دیندہ سی جدو جناب عثمان دی واری آندی تے حضرت عثمان آندے نے پیسے آندی لوڑ نہیں پانی فری لے جاؤ راج راج پانی پیو اللہ اکبر تے یہودی دا کاروبار بند ہو گیا کام ٹھپ ہو گیا کیونکہ جس دن جناب عثمان دی واری ہوندی اس دن لوگ پانی لے جاندے یہودی دی واری سے کوئی بھی پانی نہ لے کے جاندہ ایک کہن لگا میں کنواں بیچنا جانا انہوں پتہ ہے میرا کاروبار بند ہو گیا ہے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس کنویں نو خرید لے آئے آمینہ دلال علیہ السلام
السلام دا او پیارا صحابی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ آ جیڑی مسجد ہے اے مسجد کم پہ گئی ہے، جگہ تھوڑی ہے، صحابہ بوتے نے اے او مسجد ہے جے دے اندر میں واز و نصیحت بھی تانوں کرنا وا، اے او مسجد ہے جے دے اندر فوجی کمانڈر بھی تیار ہوندے نے، اے او مسجد ہے جے دے اندروں فوجی دستے بھی نکل دے نے، اے او مسجد ہے جے دے اندر تانوں تربیتاں دتیاں جاندیاں نے، جے دے اندر اپاں نمازاں بھی پڑھ دے واں، جیڑا ایوان عدل بھی ہے یعنی عدل و انصاف بھی کیتا جاندا ہے، ہر طرح دا بندہ ہر لحاظ دا اس مسجد دے اندر ہوندا ہے، کوئی فوجی دستے چ شامل ہوندا ہے، کوئی عدل و انصاف کروان واسطے ہوندا ہے، کوئی بندہ نمازاں پڑھن واسطے ہوندا ہے، جگہ بڑی تھوڑی ہے، صحابہ بہتے ہو گئے نے، تنگی دمادی شکایت کر دی ہے مسجد جڑی ہے، تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے کیڑا بندہ ہے جیڑا مسجد دے نال والی جگہ خرید کے مسجد لی وقف کرے گا۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اے جگہ خرید کے میں مسلمانہ دی مسجد واسطے وقف کرنا ہاں، میرے آقا فرماندے نے میں جنت دی بشارت دیاں گا۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے وہ مسجد دی جگہ خرید کے 20 یا 25 ہزار درہم جناب عثمان نے مسجد دی جگہ واسطے دیتے نے رضی اللہ تعالی عنہ۔ میرے نبی نے جنتاں دیاں بشارتاں دیتیاں نے، اے او پیارا عثمان رضی اللہ تعالی عنہ جنگ موتا دا ٹائم آیا، یعنی جیش اسرا دا ٹائم آیا نا، جدوں جیش اسرا آندے نے تنگی دی جنگ نو، صحابہ کولے بڑی پریشانی، نہ کسے کولے تلوار نہ ساز و سامان، حتیٰ کہ جتیاں بھی کوئی نہیں، پیراں تے ٹاکیاں بنیاں نے، تے میرے نبی فرماندے نے دے اندر سب نے جانا ہے، اے جنگ لڑ کے رہنا ہے، اے جنگ لڑنی ہے، تے صحابہ کولے نہ گھوڑے نے نہ سواریاں نے تے نہ پیراں چ پاؤن نو جتیاں نے، پیراں تے ٹاکیاں بنیاں نے، اے او میرے نبی دے یار صحابہ نے جنہاں نے اوف تک نہیں آکھیا، میرے آقا نے انج صحابہ نو جمع فرمایا، آقا فرماندے نے اے پیارے صحابیو چندے دی ضرورت ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، اللہ دے نبی جی 100 کوڑا میری طرفوں سامان دا لدایا، میرے آقا فرماندے نے اور ضرورت ہے، جناب عثمان آندے نے 100 کوڑا پھر میری طرفوں لدے سامان دے نال، آمنہ دلال نے پھر اعلان فرما دیتا ہے، یعنی میرے آقا اعلان کر دے گئے نے تے جناب عثمان کوڑے اللہ دے راج پیش کر دے گئے نے، ساز و سامان پیش کر دے گئے نے، اللہ اکبر اللہ، میرے آقا فرماندے نے چندے پیسیاں دی ضرورت ہے، جناب عثمان کر گئے، کرو اس طرح دینار درہم دی تھیلی چکی ہے، تقریباً 1000 دینار ہے، بعض آندے نے 70,000 دینار ہے، انج کر کے جناب عثمان نے میرے نبی دے ہتھیلیاں تے لیا کے رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ، تے میرے آقا سجیوں کھبے پا دیندے نے، کبھی کھبیوں سجے ہتھیلی نو تھیلی نو سٹ دیندے نے، میرے آقا نو اینی خوشی ہوئی، آقا فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، اے پیارے عثمان تیرا کوئی بھی عمل تینوں نقصان نہیں پہنچائے گا، کی مانا عثمان تو کوئی عمل بھی نہ کرے آج دے بعد تو پھر بھی جنتی ہے، آکھو سبحان اللہ، تو پھر بھی جنتی ہے۔ عثمان نو کیوں آکھیا؟ انہیں اللہ دے رستے چ مال دیتا، اج بہت نے میرے کول
ارباں خرباں والے، پر عثمان والا جذبہ کتھوں آئے؟ کروڑا روپیہ بینک بیلنس بڑھائے، عثمان والا جذبہ کتھوں لے آواں؟ اللہ اکبر، عثمان والا حوصلہ کتوں لے آواں؟ رضی اللہ تعالیٰ عنہ اے او میرے نبی دے صحابہ نے جنہاں نے اپنا تن من اللہ دے راہ دے اندر قربان کر دیتا ہے۔ تنگیاں دے ویلے میرے نبی نو چھڑیا نہیں بلکہ جنگ دے اندر چھاڑا مار دیتیاں نے، انہاں دیتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، بال دے انگاریاں تے ہوڑی نہیں بولیا، کیویں سانے کنے سانو کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، انہاں دیتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ او میرا پیارا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میرے عثمان دے فضائل سننا ہو، میرے عثمان دے فضائل و مناقب سننا ہو۔ او پیارا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا علیہ السلام ایک دن مدینہ دے ایک باغ دے اندر بیر عریس دے اندر میرے آقا علیہ السلام تشریف فرمانے، حضرت ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اسی مدینہ دے باغ بیر عریس دے اندر بیٹھے ہوئے ماں، اس طرح دروازہ کھڑ گیا، میرے آقا فرماندے نے جیڑا بندہ آئے انہوں جنت دی خوش خبری دے دو۔ بوا کھولیا، ویکھیا ابو بکر آئے، آنکھو رضی اللہ تعالی عنہ، کہنے لگے تو انہوں جنت دی خوش خبری آمینہ دے لال نے دیتی ہے۔ اللہ دی حمد و ثنا بیان کی، وقت گزریا، دروازہ کھڑ گیا، فرمایا جیڑا بندہ آیا انہوں جنت دی خوش خبری دے دے وہ۔ دروازہ کھولیا، بیکھیا عمر آئے نے، آکھیا تو انہوں اللہ دے نبی دی طرفوں جنت دی خوش خبری ہے، کہنے لگے الحمدللہ، اللہ دی حمد و ثنا بیان کی تھی، پھر دروازہ کڑ گیا، جیڑا بندہ آیا ہے انہوں جنت دی خوش خبری دے دے وہ۔ دروازہ کھولیا نا تے جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آئے، حضرت ابو موسیٰ آندے نے اللہ دے نبی نے تو انہوں جنت دی بشارت دیتی ہے۔ اللہ اکبر، پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنت دی خوشخبری اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک وقت آئے گا فتنے ظاہر ہونگے، میرے آقا فرماندے نے آ جڑا بندہ جا رہا ہے انہاں فتنیاں دے دور اندر اے بندہ ہدایت تے ہوئے گا، حق تے ہوئے گا۔ تے صحابی رسول بیان کر دے میں جلدی دینا اٹھیا، حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں جلدی نال اٹھیا، اس طرح کندیاں تو پکڑیا تے کپڑا ہٹایا نا تے عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے میرے نبی وال منہ پھیریا، فرمایا اللہ دے نبی جی یہی بندہ ہے جے دے بارے تسی آکھے آئے؟ آپ فرمان دینے ہاں ہاں اے وہی بندہ ہے، اے دے دور اندر فتنے اٹھنگے، اے فتنیاں دے دور اندر بھی حق تے رہے گا، ہدایت یافتہ ہدایت تے رہے گا۔ حضرت عمر جدو شہید ہوئے نا، حضرت عمر دی شہادت فوراً بعد فتنے اٹھنے شروع ہو گئے، اے پھر چل دیاں عثمان دے دور تک پہنچے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر بہت زیادہ فتنے اٹھے، پچھلے جمعے تسی سن چکے ہو، سب تو بڑا فتنہ سبائیت دا اٹھیا جنہاں نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے۔
یعنی کہ عثمان فتنے دے دور اندر بھی میرا پیارا عثمان حق تے رہے گا. اے او پیارا عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ غالباً اے صحابی نے یا کوئی اور فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن نہ کھانا کھا رہے نے. میرے آقا فرماندے نے جاؤ عثمان دے گھر بھی دیکھ کے آؤ, بڑے دن ہو گئے نے میری بیٹی نے کھانا نہیں کھادا. کھانا لے کے گئے. اللہ اکبر. تے دونوں نے دسترخوان بچھایا تے کھانا کھانا شروع کر دیتا ہے. حضرت عثمان نے تے انہاں دی بیوی حضرت رقیہ نے رضی اللہ تعالیٰ عنہ. تے صحابی رسول آ کے بیان کردا ہے اے اللہ دے نبی جی میں اج دو جوڑیاں نو ویکھ کے آیا, ایویں لگدا سی جویں آسماناں تو نورانی ملائکہ اتر آئے نے. کوئی آ کے آکھے نا باپ نو تیری بیٹی نو بڑا میں سخی ویکھیا ہے, تیرے جوائی نو بھی, تے وہ باپ کنا خوش ہوئے گا میری بیٹی سخی ہے, میری بیٹی خوش ہے, میری بیٹی نو کوئی پریشانی نہیں. کنے باپ نو خوشی ہوندی ہے. اللہ اکبر. تے میرے آقا علیہ السلام نو بڑی خوشی ہوئی, آپ مسکرائے. میرے آقا فرماندے نے پیارے صحابی یہ گل ذرا پھر کہہ. ابو بکر عمر بھی آگے اور صحابہ بھی آگے. آقا فرماندے نے جیڑی گل اگے آکی سی وہ گل پھر آ. کہن لگا اللہ دے نبی جی میں حضرت عثمان تے حضرت رقیہ نو ویکھ کے آیا, اینے خوش سن, اینے خوبصورت لگدے سن جویں آسماناں تو دو ملائکہ فرشتے آ گئے. آپ نے جدوں غزوہ بدر کیتا نا اللہ نے بدر دی فتح عطا فرمائی تے آقا علیہ السلام واپس آئے اور جان تو پہلا میرے آقا فرماندے نے عثمان رقیہ بیمار ہے تو اے دا خیال رکھنا ہے, اے دی بیمار پرسی کرنی ہے. اے پیارے عثمان اسی بدر چ لڑائی کرانگے, اسی بدر چ جنگ کرانگے. اے پیارے عثمان تسی رقیہ دا خیال ایتھے رہ کے رکھو گے تے اللہ تانوں ساڈے برابر اجر عطا فرمائے گا. کالی اینک والے آندے نے عثمان بدر دی جنگ جو بھی پج گیا سی. استغفر اللہ. آقا فرماندے نے عثمان جنہ سانو مال غنیمت دا حصہ آئے گا صحابہ نو آئے گا عثمان تینوں بھی ملے گا. میرے نبی نے لیا کے دیتا. آپ فرماندے نے اللہ نے بدر والیاں دے سارے گناہ معاف فرما دیتے. عثمان تم ہی بدر والیاں جو ہیں اللہ نے تیرے بھی گناہ معاف فرما دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ. تے میرے آقا واپس آئے نا تے آقا علیہ السلام سارے انہوں مل دینے پہ. آپ فرماندے نے سارے آئے نے میرا عثمان نہیں آیا رضی اللہ تعالیٰ. کتھے وے صحابہ نے دسیا سونے ہو تواڈی بیٹی تواڈا رات تک دی دنیا تو ٹر گئی ہے, دنیا تو وفات پا گئی ہے. رقیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کفن دفن دا انتظام کر رہے نے تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ گل مکدی مقامہ میرے آقا علیہ السلام عثمان کولے گئے تے عثمان روئی جا رہے نے, زاروں کی طرح صوبائی جا رہے نے. آپ فرماندے نے عثمان کا تو رونا ہے, کا تو پریشان ہونا ہے, جان والا دنیا تو چلیاں ہی جاندے ہے. تے حضرت عثمان آندے نے اے گل نہیں, اگے میں مدینے دیاں گلیاں چوں لنگدا سا تے لوکی آندے سن ویکھو محمد دا جوائی آ رہا ہے صلی اللہ علیہ وسلم, محمد دا دماد آ رہا ہے صلی اللہ علیہ وسلم. اج دے بعد دماد مینوں کون آکھے گا, اج دے بعد دماد مصطفیٰ مینوں کون کہے گا صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرماندے نے عثمان میں تیرے نال اپنی دوسری بیٹی دا نکاح کر دیاں گا. ام کلثوم رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح حضرت عثمان نال کیتا. اللہ اکبر. تے حضرت عثمان دی او بھی زوجہ محترمہ ساڈی ماں جی ام کلثوم رضی اللہ تعالی عنہ وفات پا گئیاں. پھر عثمان رو رہے ہیں. آپ فرماندے نے عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے میں تیرے نکاح دی اندر دیندا جاندا.
اور کوئی اپنے دماغ تو خوش ہوئے تاتی دوسری بیٹی دیندہ ہے، تاتی دوسرا نکاح کر دے. میرے نبی عثمان تو خوش سانتے اپنی دوسری بیٹی بھی دے چھے. اللہ اکبر. یو پیارا عثمان عظمت والا. اللہ دا قرآن اعلان کر رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. اگلا جمعہ انشاءاللہ شہادت عمر رضی اللہ تعالیٰ عنہ، سیرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہوتے ہوئے گا. دوست احباب جلدی مسجد کے اندر تشریف لے آیا کرو، خود بھی آیا کرو، دوست احباب نو بھی لے کے آیا کرو. اللہ تعالیٰ آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دی اندر مقبول و منظور فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.